ناظرین، T20 world cup وچ خراب پرفارمنس توں بعد ہن بنگلہ دیش دے خلاف وی ساڈے پرفارمنس، ساڈے جیہڑے بیٹرز نیں، اوہناں دے ہتھ پیر پھل گئے نیں۔ اسی ساجد رضا فرحان دی گل کریے، صرف 27 رنز بنا کر آؤٹ ہوئے نیں۔ جے اسی معاذ صداقت دی گل کریے، اسی ہمیشہ توں گل کیتی سی ایس نوجوان نوں تسی ٹیم وچ لے کے آؤ، لیکن اوہناں نے وی سانوں مایوس کیتا تے 18 رنز بنا کر آؤٹ ہوئے نیں۔ تے باقی لائن اپ دا اسی کی گل کریے، سلمان آغا جنہاں بارے اسی کہندے سی کہ جی T20 وچ ایہناں دی جگہ نہیں بندی، لیکن ہن نظر آ رہیا ہے کہ ون ڈے which وی اوہناں دی جگہ نہیں بندی۔ اسی اپنے سکور کارڈ بارے دسیے تے 114 رنز اتے پوری ٹیم ساڈی آؤٹ ہو گئی۔ کوئی بیٹر ساڈا نہیں چلیا، بالکل فلاپ نظر آئے نیں۔ شاہین شاہ آفریدی 4 رنز بنا کر آؤٹ ہوئے نیں۔ کل اسی پریس کانفرنس وچ سنیا، اک صحافی نے اوہناں کولوں سوال پچھیا کہ ویسٹ انڈیز دے خلاف جیہڑی سیریز ہوئی سی بنگلہ دیش تے ویسٹ انڈیز دی، اوہدے وچ ویسٹ انڈیز نے 50 اوور صرف سپنرز کولوں کروائے، لیکن تسی ہن کی حکمت عملی نال اترو گے؟ تے شاہین شاہ آفریدی نے کہیا کہ ساڈے فاسٹ بولرز دنیا بھر وچ مشہور نیں تے اج اسی ویکھ لیا کی حال ہویا ساڈی ٹیم دا۔ ایہدے تے گل کراں گے، ساڈے نال موجود نیں محمد یوسف انجم صاحب۔ یوسف صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ بڑی مایوس کن پرفارمنس ہے۔ امید کیتی جا رہی سی کہ چلو جی ورلڈ کپ توں بعد جیہڑا دھچکا لگیا ہے، ٹیم شاید کوئی سانوں بہتر پرفارمنس وچ نظر آئے، لیکن بالکل اسی فلاپ رہے۔ کی کہو گے؟ جی مفاد جی، بالکل جس طرح تسی کہہ رہے ہو کہ سلیکشن دے حوالے نال تاں ہمیشہ ہی اک سوالیہ نشان رہندا پاکستان ٹیم دی، تے اوہ جو وی طریقہ کار اختیار کیتا جاندا ہیگا۔ تہانوں یاد ہوئے گا کہ جدوں ٹیم جانی سی بنگلہ دیش تے اوتھوں جیہڑی 15 رکنی سکواڈ اناؤنس کیتا گیا سی، اس تے وی بہت زیادہ کویسچن مارک ہیگے سن، کیونکہ جدوں تسی پروسیس نوں فالو نہیں کرو گے تے جس طرح کہندے نیں کہ غیر مناسب یا غیر تیار کردہ وکٹاں تے جیہڑے رنز نہیں ہوندے نیں، تے اوسے طرح جدوں یعنی کہ اوہ کھلاڑی جیہڑے اجے صرف جسٹ اوہناں نے اک یا دو سیریز وچ پرفارم کیتا ہیگا، چند میچاں the performance دی بنا تے اوہناں نوں یکدم تسی اس سطح تے لیا کے کھلانا شروع کر دیو، توقع ایہہ رکھو کہ اوہ ساڈے کولوں سانوں بہت زیادہ رنز بنا کے دین گے تے بہت زیادہ اچھی پرفارمنس دین گے۔ تے میرے خیال چ ایہہ چیزاں ٹھیک نہیں ہیگیاں۔ اسی اپنی جیہڑی کرکٹ ہیگی آ، اوہنوں تجربات دی نذر بالکل نہیں کرنا۔ تجربات دی وجہ توں ساڈی ہن کرکٹ دا ایہہ حال ہو گیا کہ اسی بنگلہ دیش دے جا کے وی اتھوں سانوں اپنا پریشانی دا سامنا کرنا پیندا ہیگا۔ ٹیم سلیکشن یقینی طور تے اک بہت اہم چیز ہونی چاہیدی ہیگی، جیہدے تے سانوں اپنا فوکس کرن دی لوڑ ہیگی آ۔ سانوں ماضی دے ریکارڈ ویکھنے چاہیدے ہن۔ تہانوں پتہ ہوگا کہ 2015 چ پاکستانی ٹیم نے جدوں بنگلہ دیش دے خلاف ایسے گراؤنڈ وچ سیریز کھیلی سی تن میچاں دی، تے سانوں اودوں وی تن میچاں دی سیریز چ 3-0 دی ناکامی دا سامنا کرنا پیا ہیگا سی۔ بنگلہ دیش دی ٹیم اپنی سرزمین تے بہت طاقتور ہیگی آ۔ جنیاں وی ٹیماں ایتھے آ کے کھیلدیاں نیں، اوہناں نوں ہمیشہ ٹف ٹائم ملیا ہیگا۔ تے پاکستان دی ٹیم دا ایہہ کہنا جی کہ ساڈی ایہہ جیہڑی سیریز ہیگی، اسی بغیر اک تجربہ دے طور تے لے رہے ہیگے آں، نویں منڈیاں نوں ٹرائی کر رہے ہیگے آں، تے میرے خیال چ تجربات دا وقت ہن گزر گیا ہیگا۔ سانوں اپنی ایہہ پالیسی بنا لینی چاہیدی آ کہ ہر جیہڑی سیریز ہوئے گی، صرف اسی دو یا تن منڈیاں نوں اسی ٹرائی کراں گے۔ یکدم تسی چھ منڈیاں نوں اپنا سکواڈ دا حصہ بنایا، اس توں بعد چار ڈیبیو تسی کرواتے نیں اکو میچ دے وچ، تے اس توں بعد ایہہ جیہڑی پرفارمنس ہیگی آ، تے میں سمجھدا کوئی حیران کن نہیں ہیگی۔ ایہی ہونا سی کہ جدوں تسی اک اچھے فیصلے نہیں کرو گے، چاہے بولنگ ڈپارٹمنٹ ہووے، چاہے بیٹنگ ڈپارٹمنٹ ہووے، تے اودوں تہانوں مسائل دا سامنا کرنا پوے گا۔ تسی اپنی تسلی واسطے جنی مرضی کہہ لو کہ اسی نویں منڈیاں نوں موقع دے رہے ہیگے آں، اسی فیوچر دی نظر رکھی ہوئی ہیگی آ، تے نویں منڈیاں نوں موقع دیو، تہانوں کس نے روکیا ہیگا؟ لیکن اوہناں نوں موقع دیو نا جنہاں نوں تسی پہلے وی دتے نیں۔ اوہناں نوں دو چار میچ تسی کھڈاتے نیں، جیہڑے اپنے پسندیدہ منڈے سن اوہناں نوں کھڈا کے اس توں بعد فارغ کرتا ہیگا۔ نویں منڈے تسی لے کے آ گئے ہو کہ جیہڑے منڈے عرفان نیازی یا دوسرے جیہڑے ہے سن منڈے، اوہ ہن سکواڈ دا بالکل حصہ نہیں ہیگے نیں، اوہ کتھے چلے گئے نیں؟ عباس آفریدی دا ناں بڑا اچھا سی، اوہنے وی پرفارم کیتا سی، اوہنوں وی سکواڈ دا حصہ بنانا چاہیدا سی، اوہ وی نہیں ہیگا۔ تے بالکل تسی را ٹیلنٹ جیہنوں کہہ سکدے ہیگے آ کہ اوہ تسی بالکل لیا کے اوہناں نوں موقع دے تا ہیگا۔ تے ہونا ایہہ چاہیدا کہ پاکستان دی ٹیم دی جیہڑی سلیکشن دے حوالے نال جیہڑی پالیسی ہیگی، اوہ بالکل سخت کرن دی لوڑ ہیگی ہے، جس دے بعد اسی اچھے رزلٹ دی توقع کر سکدے ہاں۔ جی بالکل مفاد جی، تسی صحیح کہہ رہے ہو کہ اک وقت ہے سی کہ ساڈے جیہڑے فاسٹ بولر سن، اوہ اوہناں چ بڑی اک پیک سی، اوہ بڑی اک لائن نال بولنگ کر کے لائن لینتھ تے حریف ٹیماں نوں آؤٹ کردے رہے نیں۔ لیکن اوہدے لئی تہانوں چاہیدی کہ مکمل فٹنس، تے فٹنس تے خود کپتان دی جیہڑی ہیگی آ سوالیہ نشان ہیگی آ ون ڈے فارمیٹ وچ۔ تے اس توں بعد جس قسم دی چیزاں تسی کر رہے ہو، جس طریقے نال ٹیم نوں کھڈایا جا رہیا ہیگا، مینوں سمجھ نہیں آندی کہ مائیک ہیسن تے کی کرنا چاہندے نیں ساڈی ٹیم دے نال۔ سلیکٹر وی جو چاہندے نیں مائیک ہیسن، اوہ ٹیم نوں لے کے کھڈا دے رہے نیں۔ تے بہت زیادہ تجربات کرن دی وجہ توں ساڈے جیہڑے مسائل نیں اوہ ودھدے جا رہے نیں۔ تے فاسٹ بولر دے نال نال سانوں اپنے جیہڑے سپن ڈیپارٹمنٹ ہیگا، اوہدے چ جیہڑیاں پلاننگ ہیگی اوہ زیادہ سانوں اچھی کرن دی لوڑ ہیگی۔ تے پلیئنگ 11 چ سانوں کم از کم جیہڑے دو ریگولر تہاڈے سپیشلسٹ سپنر، اوہناں نال سانوں اس وکٹاں تے کھیلنا پئے گا۔ تے باقی نال فیر اسیں کہہ سکدے ہاں کہ جیہڑی ساڈی باقی فاسٹ بولر نیں، آل راؤنڈر نیں، اوہ سانوں فائدہ پہنچا سکدے نیں۔ حسین طلعت دی بولنگ سانوں فائدہ پہنچا سکدی، رانا فہیم اشرف سانوں کم آ سکدے ہے نیں۔ لیکن ایہہ جیہڑی کرکٹ ہیگی اے، سپیشلسٹ the game ہیگی اے۔ ایہہ تسیں پارٹ ٹائمراں نال، یعنی کہ سوچ رکھ کے اوہدے نال چیزاں نہیں مینج کر سکدے۔ تہانوں ٹاپ کلاس بیٹرز، جنہاں the quality اچھی ہوئے گی، جنہاں دی سکل اچھی ہیگی آ، جنہاں نوں گیند روکنی ہیگی۔ صرف T20 format ٹھیک اے، تسیں جا کے پاور ہٹنگ لئی اپنا زور آزمائی کردے ہو یا رن آ سٹروکس کھیلدے ہو، لیکن ون ڈے چ تہانوں وکٹ دیکھ کے، اپوننٹ جیہڑی ٹیم اوہدی بولنگ سٹرینتھ دیکھ کے اپنے آپ نوں دیکھنا پیندا کہ ہن پوزیشن پاکستان دی کی ڈیمانڈ کر رہی ہیگی اے۔ اوہ جیہڑا بیٹسمین ہوئے گا، اوہ پاکستان لئی زیادہ لمبا عرصہ کھیڈ پائے گا۔ ساڈے منڈیاں چ ٹیلنٹ ہے، نو ڈاؤٹ، لیکن ایہہ ٹیلنٹ نوں تسیں پراپر اک پلیٹ فارم دے ذریعے اوہنوں اگے لے کے آؤ، بائی پاس چیزاں نوں نہ کرو۔ سب توں اچھا طریقہ سی کہ پاکستان شاہین دے پرفارمر نوں موقع ملیا ہے، اس توں بعد اوہناں نوں دوبارہ آکھیا جاندا کہ تسیں جا کے ڈومیسٹک وچ اچھا پرفارم کرو۔ اک ادھا ٹور اوہناں نوں اے ٹیم ولوں ہور کروایا جاندا۔ اس توں بعد دو دو کر کے منڈیاں نوں لیانا چاہیدا سی تہانوں ٹیم دے وچ۔ یکدم جیہڑا تسیں نویں منڈے لے کے آ گئے ہو تے سینئر دا جیہڑا اعتماد سی اوہ وی تھوڑا ڈاؤن ہویا ہیگا تے نویں منڈیاں نوں موقع ملیا ہیگا۔ تے اکدم اس قسم the condition چ ایہناں پریشر میچاں چ پرفارم کرنا کسے لئی وی آسان نہیں ہوندا۔ اسیں امید کر سکدے ہاں کہ پاکستانی ٹیم اپنی غلطیاں توں سبق سکھے گی، شاہین شاہ آفریدی وی اچھی پلاننگ کرن گے تے اگلے جیہڑی میچ ہے نیں اوہناں چ اچھے طریقے نال کم بیک کرن گے۔ بطور پاکستانی سارے جنے ویکھن والے ایہی چاہندے نیں کہ پاکستان ٹیم اچھا پرفارم کرے تے پاکستان دی کرکٹ دنیا چ راج کرے۔ جی بالکل مفاد جی، تسیں ایہہ بالکل صحیح آکھیا ہے کہ شاہین شاہ آفریدی چاہندے سن کہ بہت زیادہ تجربات توں گریز کیتا جاوے، لیکن جیہڑی ٹیم اوہناں نوں ملی ہیگی آ، اوہدے نال ہی اوہ اتنی دور اوہناں نوں کھیلنا پے گیا ہیگا۔ بظاہر کپتان دے طور تے تاں ایہی کہن گے نا کہ بہت اچھی ٹیم ہیگی آ، بہت اچھے بیلنس ہیگا تے اسیں نویں منڈیاں نوں ٹرائی کر رہے ہاں تے اچھی رزلٹ دین دی کوشش کراں گے۔ تے اسیں ٹاس جت کے اگر بیٹنگ کردے تاں ساڈا جیہڑا ٹارگٹ ہیگا سی 270 یقینی طور تے اس وکٹ تے ہونا چاہیدا سی۔ وکٹ بری نہیں سی، لیکن ساڈی جیہڑی ان میچورٹی سی اوہ سامنے آئی ہیگی آ۔ اوہدا فائدہ جیہڑا سی بنگلہ دیش دی ٹیم نے بھرپور طور تے اٹھایا ہیگا۔ خاص طور تے اسیں اپنا شاندار بولنگ دا اوہنوں مبارکباد دینی چاہواں گے ناہید رانا نوں، تے اس دے نال نال تسکین احمد نے بڑی اچھی بولنگ کیتی اوہناں دے، مہدی حسن میراز جیہڑے کپتان نیں اوہناں نے بڑی اچھی بولنگ کیتی ہیگی آ۔ دوسری طرف کیونکہ پاکستان دی جیہڑی بیٹنگ لائن ای بالکل اوہ ریت دی دیوار ثابت ہوئی ہیگی آ تے جنہاں توں سانوں توقعات سن اوہناں نے کوئی زیادہ اچھا پرفارم نہیں کیتا، بلکہ کہا جائے کہ بہت زیادہ مایوس کیتا تاں بالکل صحیح ہوئے گا۔ صاحبزادہ فرحان جیہڑے رنز کردے آ رہے سن T20 وچ، اوہناں نے ون ڈے فارمیٹ چ اوہناں نوں موقع ملیا، اوہناں نوں اوتھے وی 27 رن جوڑے نیں، جیہڑے اس سیریز، اپنا میچ دا سب توں وڈا پاکستان ولوں سکور وی ہے سی۔ اس توں بعد معاذ صداقت 18 سکور بنا سکے نیں۔ شامل حسین نوں اسیں موقع ملیا، اوہ اچھا پرفارم نہیں کر پائے۔ رضوان احمد توں بہت زیادہ توقعات سی۔ سلمان علی آغا T20 format دے کپتان نیں، ون ڈے چ اوہناں نوں موقع مل رہیا ہیگا تے مایوس کن پرفارمنس ہیگی آ۔ تے رانا فہیم اشرف، شاہین شاہ آفریدی، یعنی کہ مینوں سمجھ نہیں آندی کہ جیہڑی ایہہ اسیں پلیئنگ 11 کھلا رہے سی، اوہ کی سمجھ کے اسیں اوہناں نوں موقع دے رہے سی، کہ کس طرح چیزاں نوں مینج کر رہے سی۔ صرف اک کوالٹی سپنر سی تہاڈے کول ابرار احمد، تے جیہنوں تہانوں پتہ کہ جیہڑیاں وکٹاں نیں اوتھے زیادہ سپنرز کامیاب ہوندے نیں۔ اس توں پہلے جیہڑی سیریز سی ویسٹ انڈیز دی ایتھے ہوئی سی، اوہناں دے جیہڑے 50 اوور سن، 50 اوور پورے دے پورے اوہناں دے سپن ڈپارٹمنٹ نے کروائے سن، سارے سپنر نوں اوہناں نے آزمایا سی۔ تے بنگلہ دیش دی ٹیم جنہاں نے اپنے پلیئنگ 11، تن سپنر اوہناں کول ہے نیں، دو تن اوہناں دے فاسٹ بولر نال رکھے ہوئے سن، تو اوہ بالکل اک کمبائنڈ یونٹ لگ رہیا سی۔ ساڈی ٹیم کیونکہ ابتدا چ کدوں بیٹنگ اچھی نہیں ہوئی، اس توں بعد ساڈے کول نہ فیر بولنگ اس طریقے کار اسیں نہ کر سکے ہیگے آں تے نہ ہی اسیں فیر فیلڈنگ اچھی اسیں کر سکے آں۔ تے اوہ ساڈے کول ہن کم بیک کرن لئی تے بہت زیادہ کوئی ہن موقعے نہیں ہے نیں، غلطیاں دا جیہڑے چانس ہیگے نیں گھٹدے جا رہے ہیگے نیں۔ سانوں ایہہ جیہڑی اج the performance ہیگی اس توں سبق سکھنا چاہیدا ہیگا۔ سانوں اپنی جیہڑی پلیئنگ 11 ہیگی اوہدا سب توں پہلے انتخاب اچھا کرنا چاہیدا ہیگا۔ تے منڈیاں نوں ایہہ T20 سمجھ کے ون ڈے میچ نہیں کھیلنے چاہیدے نیں۔ لگ ایہی رہیا سی کہ شاید اجے تیکر اوہناں دے جیہڑے ذہناں چ T20 دا خمار آ، اوہ نہیں اتریا ہیگا تے اس لئی اوہ ان کی پرفارمنس وچ اوہناں دی اوہ T20 والی سانوں نظر آئی ہیگی۔